سونے محمد ورگا صلی اللہ علیہ وسلم، سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ اور جگتے پہاڑاں آیاں، اور جگتے پہاڑاں آیاں، رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئی او بن کے طبیب آیا۔ اور جگتے پہاڑاں آیاں، رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئی او بن کے طبیب آیا۔ ایڈیاں شاناں والا اونا ہم لال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے